امی جان نے جی ہلانا شروع کر دتا۔ کر لو جی۔ جی ماشاءاللہ، جنت گل دی وی مالش ہو گئی، جنت گل دے پاپا دے سر دی وی مالش ہو گئی ہے۔ جے پانی پینا ہووے نا، تے ماں اپنی نوں کہیا کرو، "امی جان، مینوں پانی پلا۔" بھاویں ماں توں تریا وچاری تے نہ جاندا ہووے، ماں نوں نیکیاں دے دیندے ہووے، پانی پلانے ڈیگ بہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ سارے میرے بھین بھراواں نوں صبح مبارک۔ تے ماشاءاللہ جی اماں جی وی نا صبح اٹھے سی، نماز وغیرہ پڑھ کے نا تے ہن سو گئے۔ تے جنت گل جیہڑی ہے ماشاءاللہ اٹھی ہن تے ہن نا کھیلن لگ گئی۔ میں کہیا چلو اینوں پھڑ کے جی نا قرآن پاک پڑھ لاں۔ الحمدللہ جی، صفائی وغیرہ وی ہو گئی ہے تے ہن نا ناشتے دی تیاری کردے آں۔ دھپ وی نکلدی پئی ہے، سمجھو کہ تھوڑے جیہے ویہڑے چ آ گئی ہے، ہلے چھاں ہیگی ہے تے ٹھنڈ ٹھنڈ جیہڑی نا ناشتہ بنا دیندی ہے تے اس توں بعد فیر گرمی ہو جاندی ہے۔ تے اج جیہڑا نا بہت ضروری کم آ تے انشاءاللہ اج اوہ سٹارٹ کرنا وا تے دعا کرنی ہے کہ نا کم جیہڑا نا مکمل ہو جاوے تے کوشش ساڈی ایہی رہے گی کہ مکمل اسی کریے۔ ارے او گلے گل، ارے گلے گل، ارے او گلے گل۔ دیکھ لے، اوہنوں سمجھ نہیں بھئی مینوں کوئی بلا رہیا ہے۔ ہے مقدس؟ ارے او گلے گل، ارے گلے گل۔ نہیں سندے۔ ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پانی دا مینوں گھٹ پلا دے، ٹھنڈا ٹھنڈا، تازہ تازہ گھڑے چ۔ گلاس نوں پانی مار لئیں۔ دھوتا؟ موسم ہو گیا ہن چینج، ٹھنڈے پانی پین دا کوئی فائدہ نہیں ہیگا۔ میں فیر وچ ڈول دے۔ کیوں؟ زیادہ پے گیا سی؟ ہاں تے تھوڑا پا دے، ادھا پا دے۔ ادھا ادھر کرن لگی سی تے پورے گلاس پا چھڈے۔ چل ادھا کر دے۔ ناشتہ بن گیا جی؟ چاہ رہندی بس بنانا۔ چاہ رہندی ہے جے؟ اچھا۔ امی، ایہناں نوں کی کیتی جاندے ہو؟ سارا دن ایہناں تے ہی لا دیندے ہو باہ کے۔ ایہہ ادھر ہی آن دیو، پھیلن دیو ماں ٹہنیاں۔ سارا دن جی میری جیہڑی امی جان ہے نا، پودیاں تے ہی لاندے نیں۔ چل میں موٹر چلان لگا، پانی لا لئیے، ہیں۔ اج جیہڑا ہے نا، میں کہیا ایہناں نوں بھر دئیے کیاریاں نوں۔ ایہہ جی ساڈے جامن دی گٹکاں لائیاں سی امی نے۔ اک آہ جامن ماشاءاللہ آیا کھڑا، اک آہ، اک اوہ، تے دو تن جامن ادھر وڈی کیاری چ نیں جتھے نم لگی ہے۔ اینوں کی ہو گیا ہے؟ کیہڑی سکی کھڑی؟ سک نہیں گئی، اینیاں تمی ہوئیاں کھڑیاں، کوئی نہ کوئی اللہ وڈی کر ہی دے گا دریک وی۔ ایہہ جی باقی دریکاں لگیاں ہوئیاں، اک آہ جامن کھڑا۔ صحیح امی، اینی ہن بھر دتی ہے۔ ہاں، بھری گئی، مینوں وی چھٹے مار ایہناں نوں۔ چھٹے کینوں ماراں؟ ہاں، ایہناں نوں، ایہناں نوں۔ ایہناں پتیاں دے اُتے چھٹے ماراں؟ ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ سارا اینج کر کے، سارا اینج کر کے چھٹا لگا، اک ٹوٹی پھڑ کے۔ ٹوٹی توں پھڑ کے؟ ہاں، تے اینوں چھٹے مار توڑ سرے توں۔ نم نوں وی؟ ہاں۔ اوکے ہو گیا۔ پہلے آہ پانی لگ لیندا نا، فیر ماردا۔ تاڑیاں مارنیاں چھڈ دیو، ماں دھی، چاہ بنا لو، بھکھ بہت لگی آ۔ الحمدللہ جی، ناشتہ وغیرہ تے اسی کر لیا سی، تے نال ہی نا جنت گل واسطے نا تیل تیار کر رہے آں مالش واسطے، تے اوہ کیہڑی چیز ہے، کیہڑا تیل استعمال کر رہے آں، اوہ وی تہاڈے نال شیئر کر رہی۔ پتہ تے ساریاں نوں ہوندا وا، تے کچھ میرے ورگے ہوندے جنہاں نوں نہیں پتہ ہوندا، بعد چ پتہ چلدا وا۔ تے اس طریقے نال تہانوں دسدی ہاں جی، میں دیسی گھیو دے وچ نا تے کنک دے دانے لے کے تے لال کر لئے۔ ماشاءاللہ جی، تیل جیہڑا نا ہن ساڈا تیار ہو گیا تے چولہا بند کر دیندے آں۔ تے ماشاءاللہ جی نا ساڈے نال نا ناشتہ ہور وی لوک کردے نیں۔ کیہڑے کہندے نیں کویاں دی پارٹی کردی ہے تے ایداں آ جاندی جیویں اوہناں دی برات آئی ہوندی ہے۔ تے اسیں روٹی اوہناں واسطے وی بنائی دی اے تے اسیں اوہناں نوں وی پائی دی، نال نال آپ کھائی دی، نال نال اوہناں، یعنی کہ رل مل کے ناشتہ کری دا۔ تے ایداں لگدا کہ جیویں نا کویاں دی نا جنج آئی ہوئی اے، تے اسیں دکھائی دا نہیں ہیگا، انشاءاللہ کل نوں دکھاواں گے۔ تے تسیں دیکھیو کہ کوے ہی کوے ایتھے ہون گے تے نال لالیاں گھٹ ہون گیاں، کوے زیادہ نا آن کے تے اپنی حکومت کردے آ۔ ایہہ تک توں گڈ کر رہی ایں۔ ہن پوچے دا کوئی پروگرام نہیں، آپاں پوچا نہیں لانا؟ پوچا آپاں ہنے پیا لانے آں، آہ کڑاہی اے۔ پوچا لا لئیے۔ ہوا ماشاءاللہ جی بڑی پیاری چل رہی اے۔ ویسے دروازہ کھولیا۔ ہوا چکرا نہیں اندر نہ پاؤنی۔ آہ سارے فیر بوگن دے جیہڑے نا پتے شتے آ پھیل گئے۔ او ویکھ، صبح صفائی کیتی، سارے ویہڑے چ کھلرے پئے۔ ہن جی اسیں سوچ رہے آں جی پوچا بھے کے جیہڑا اے نا، ادھا پونا گھنٹہ لگے گا پوچے نوں، ایداں ہی اے نا؟ ہاں جی۔ گل جائے گا۔ فیر جی ایتھوں دیوار نوں شروع ہو جاواں گے۔ او کولر وی آپاں نوں چکنا پینا تے چھک وی چکنی پینی۔ بڑی چلاک اے توں۔ بھین لگی ایں؟ ہور۔ چلو۔ آہ بالٹی دے وچ پائیں۔ بالٹی چ وی بھینا وا تے کڑاہی چ وی بھینا وا۔ پہلے کڑاہی چ۔ چلو۔ پکی اے نا مٹی، کچی طرح۔ آہ وچ جیہڑے روڑے ہن نا، ایہناں نوں بریک کرنا وا، کٹنے پینے۔ اوتھوں مینوں دے نا ڈنڈا، میں ایہناں نوں کٹ لواں وچ۔ آہ روڑی دے نال۔ ایتھے رکھ، ایتھے کڑاہی، کڑاہی، کڑاہی۔ آہ کڑاہی، ایہہ کڈھ لے کانڈی، کانڈی کڈھ لے، موٹر چھڈ اودھروں۔ موٹر چلا کے تے توں ہن چھٹی تینوں، ہن میں جانا تے پوچا جانا، ٹھیک اے؟ میں جی ہن ساری دیوار تے پوچا لانا تے دھپ وی ہے تے ہوا ماشاءاللہ چل رہی اے جی۔ ایہہ ہے کہ گرمی بہت ہی محسوس اے۔ ٹینکی بھر گئی، میں برتن دھو لئی۔ دھو لا برتن۔ امی مقدس۔ لو جی، میں ہن پوچا شروع کرن لگا۔ میں ہن ایہہ سوچ رہیا بھئی جیہڑے آہ گملے آپاں لائے اے، جی۔ کیوں امی، ایہہ ہن پھل ایہناں the time ختم ہو گیا۔ ایہہ صرف گرمی گرمی نکلدے آ۔ ہن ایہہ ویسے وی سورج دا سایہ جیہڑا اوہ چینج ہو گیا، ایتھے رہندی چھاں، کیونکہ ایہناں دھپ تے نکلنا ہوندا اے جی۔ تے ایہناں نوں ہن کی کریے؟ باہر میں تاں آہنا لا دئیے، جیہڑی آپاں تھڑی جیہی بنائی اوتھے رکھ دینے آں۔ اوتھے کوئی نہیں اے، تھائیں ویہلی کر لیساں۔ اچھا۔ ایویں اوتھے اگلا یعنی کہ اتار دئیے نا، کیونکہ ہن پوچا پوچا لانا اے نا، تے فیر اوہ پانی لایاں پوچا سارا کھرے گا۔ ہاں جی، سناؤ گل۔ امی، اوہ گل تاں تہاڈی صحیح اے۔ آپاں اچکدے اچکدے آپاں نوں مہینہ ہو گیا۔ اج کرنے آں، کل کرنے آں، اج بارش، کل بارش۔ تے فیر کی اے، اللہ معافی دیوے۔ ہتھوں پوچا لاواں گے تے اللہ دی رحمت آ جائے گی۔ تے آ گئی تے ٹھیک اے، نہ آئی تے رب دی رضا۔ رکھی جا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ماں ایداں ہی اے ہن۔ ایتھے وچ گملے دے رکھ دینے آں انج کر کے۔ ایتھے گملے دے وچ رکھ دیو۔ ایتھے ایہہ کیہڑا ایہناں کھلرنا، ایہدے وچ ہی رہنا، پانی پونی لگدا رہوے گا۔ چلو جی، امی جان نے جی ہلانا شروع کر دتا۔ ایہہ جی روڑی پھس گئی نا وچ؟ پھس گئی؟ تھوڑا جیہا ہور ہلاوو، تاں 15-20 منٹ ہور پیا رہن دیندا، فیر میں شروع کردا پوچا۔ اوراں کرو، ادھرلے چ میں ہلانا، ادھر زور لانا پینا۔ ہاں، تاں صحیح اے، ایہنوں تاں کر لویے۔ اچھا، کر لو جی۔ الحمدللہ جی، جنت گل دی میں مالش تے کر دتی، پر میرے ہتھاں دے وال دیکھیں، ایہہ وال نا جنت گل دے نہیں ہیگے، ایہہ عمران دے سر دے اُتے میں کیہا مالش کیتی، دوسرا جنت دی مالش کیتی، میں کیہا چلو نا عمران دے سر دی مالش کر دینی آں، کہندے سر چ درد ہوندی، میں کیہا مالش کر دینا، سکون ہو جاؤگا۔ تے جدوں میں مالش کیتی اے تے سارے وال سر دے آ لتھ کے تے ہتھ وچ مڑ گئے۔ اتنے وال ٹٹے۔ سکون آ گیا، یقین کر جا مقدس۔ دیسی گھی دی مالش جیہڑی اے نا، میں نا روز ہفتے چ اک واری دو واری کیتی ہوئے نا، تے دماغ میں کہنا فریش ہو جائے۔ نہیں، فریش نہیں، اوہ سوال جواب حل کرے جیہڑے آئن سٹائن نے نہیں کیتے۔ اوہ کی چیز؟ آئن سٹائن ریاضی دا سی، جیہنے ریاضی ایجاد کیتی سی۔ اچھا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جنت گل دی وی مالش ہو گئی، جنت گل دے پاپا دے سر دی وی مالش ہو گئی اے، کناں دی وی مالش ہو گئی، ساڈے دوناں دی۔ تے امی، میرے واسطے پانی لے کے آ رہے ہو؟ ہیں؟ او خیر، سیانے کہندے آ نا جی، وڈے مولوی صاحب وی کہندے، جے پانی پینا ہووے نا تے ماں اپنی نوں کہیا کرو، "امی جان، مینوں پانی پلا۔" بھاویں ماں توں تریا وچاری تے نہ جاندا ہووے، ماں نوں نیکیاں دے دیندے ہووے، پانی تے پلانے ڈیگ پین۔ ماشاءاللہ میری ماں تردے پھردے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں فیر کراں شروع پوچا ہن امی؟ جیویں صلاح ہے بھائی۔ ہاں مقدس، کریے؟ ہاں جی۔ ہاں، کرنا تاں ہے آخر ماں، اج کریے کل۔ ہاں، اللہ وارث ہے۔ اللہ جو وی کردا بہتر کردا۔ جے پوچا کرنا تاں آپاں توں اللہ ہی کرانا، جے مینہ لیانا تاں اللہ ہی نیں لیانا، کیہڑا آپاں لیانا؟ ہاں جی۔ آپاں شروع کردے آں۔ ہاں، نالے گھر صاف ستھرا ہو جائے گا امی۔ کوجھا کوجھا بھیڑا جیہا بھیڑا بھیڑا لگن ڈیا۔ سیڑھی جی الحمدللہ میں رکھ لئی ہے تے دیوار دیکھو کنی کوجھی ہے۔ آ انگیٹھیاں وی کنیاں کوجھیاں لگ رہیاں۔ انشاءاللہ تعالیٰ جدوں پوچا لگ جائے گا نا، تسی دیکھو کنی نیٹ اینڈ کلین خوبصورت لگدیاں۔ اے تندور وی ساڈا دیکھو کنا کوجھا ہویا پیا۔ ایہہ وی تسی دیکھیا جے بڑا خوبصورت لگے گا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جنت گل تے جھولے لے رہی ہے بھائی۔ میں ایہدے اُتے ٹرے لا دتی تے ایہدے وچ کھلونے رکھ دتے۔ ہاں، چلو صحیح کیتا۔ ارے او گلے گل، گلے گل، گلے گل، ارے او گلے گل، کیلی کیلی کھا رہی ہے، پاپا کو نہیں پوچھنا۔ دادو کو دے دے، آدھی دادو کو دے دے بیٹا۔ دادو رج گئے فیر۔ چلو، چپ کر گئی ہے نا، ایہنوں جھولے دتی رکھ بس۔ میں جی ماشاءاللہ الحمدللہ آ تھوڑا جیہا کر لیا، انگیٹھی وی کر لئی اک سائیڈ دی۔ ماشاءاللہ جی، اماں جی نا نینہہ دھون ڈئے آ، کہندے سی گندی ہوئی پئی آ تے صاف کر دئیے۔ نالے پوچا جیہڑا نا ماشاءاللہ عمران نے ادھروں لے کے چھپر دے کولوں دی تے ماشاءاللہ جی تندور تک جیہڑا نا پوچا لگا لیا تے باقی رہن دیا وا۔ جتھے تک تہانوں نشان گلا نظر آ رہیا، اوتھے تک پوچا لگ گیا، خشک جگہ تے رہندا وا۔ الحمدللہ جی، پوچا وغیرہ لگا لیا وا تے ہن کنا سک گیا نا، تے بہت پیارا لگن ڈیا وا۔ تے ایہہ کہ نا ہوا چلن ڈئی، اس لئی جلدی پوچا وی سک گیا، پر میں ہن صفائی کرن دی کھلارا بہت پے گیا۔ پتے جیہڑے نا، ایہناں نوں میں جھاڑو نال اینج لگ جاندی آں، فیر بھج کے آندی۔ تندور دیکھو تسی جی، کنا بھیڑا لگ رہیا سی، ہن تندور بہت خوبصورت لگ رہیا ماشاءاللہ۔ یعنی کہ داغ دھبے جیہڑے سی نا دیوار تے، اوہ سارے، ہیں؟ میں کہیا ایہہ خوبصورت لگ رہیا، خوبصورت ڈبل لگے، اس واسطے نا ہجے رہندی ہے کمی بیشی۔ رنگ رُنگ باقی بعد چ کراں گے نا، کیونکہ اج پوچا ہو گیا، میں ہن جن تھوڑی آں بھئی سارا اک واری کر لواں۔ نہیں۔ ہاں، توں تے ایہی کہہ رہی۔ نہیں۔ ساری دیوار ماشاءاللہ ہو گئی۔ اک کم رہ گیا، اوہ انشاءاللہ فیر کراں گے۔ اوہ فیر کراں گے۔ پھیر لا جھاڑو چھیتی چھیتی، ہوا چل پینی، فیر اڈ کے پچھے چلا جائے گا۔ لو جی، شام ہوئی تے لائٹ چلی گئی تے بارش وی اتوں تھوڑی بہت ہلکی پھلکی پھوار آ رہی ہے۔ دعا کرو کہ لالٹین اک سائیڈ تے چلدی تے اک سائیڈ تے لائٹ رکھی ہے۔ جنت گل جیہڑی نا، ایہنے اج اخیر کیتی کھڑی ہے، 2 منٹ واسطے وی ماں توں دور نہیں ہو رہی، رون لگ جاندی ہے۔ ہن چپ کردی، ہن چپ کردی ہے، لیٹ کر دتی سی روٹی نوں وی۔ اگ جی ساڈی ادھر ہن بلن ڈئی ہے فضول، تے جنت گل نے جی انج رولا پایا تے انج روئی ہے نا، میں اینوں کہیا، میں کہیا روٹی چھڈ دے، بعد چ بنا لئیں، پہلے اینوں چپ کرا لا، تیری مہربانی۔ پتہ نہیں اج اینوں کی ہویا کھڑا، حالانکہ دو دفعہ میں اینوں دم کیتا جی۔